جنہاں دی، غوث دے ہتھ اندر وے سائیاں۔ تے پچھاں پرت کے غیر ول تکدے نہیں۔ او میرے پیر نیں جنہاں تے کرم کیتا، او اگوں فیض ونڈدے ونڈدے تھکدے نہیں۔ او تابع اس دی منکر نکیر دوویں، تے کہہ غوثیاں نوں ککھ سکدے نہیں۔ او دن حشر دے انہاں نوں پچھ ہوسی، او جیہڑے نام میراں دا جپدے نہیں۔ عالی جناب، کرامت پیر غوث پاک دی، پیراں دے پیر موحد الدین دی، شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی مقدس لاثانی 11ویں والی سرکار دی۔ اک مائی دنیا توں بے اولاد جا رہی اے، اوہنوں سرکار دے مریداں دسیا، آکھیا، مائی، توں ابو صالح دے در تے جا اور تیری گود ہری ہو جائے گی۔ او مائی آکھے لگ کے پیر غوث پاک کول جاندی اے، آکھیا، پیراں دے پیر دستگیر، میں دنیا توں بے اولاد جا رہی ہاں، میری دنیا نال سانجھ کوئی نہیں، اللہ کولوں مینوں وی اولاد لے دیو۔ اوہنے آکھیا، مائی جا، تیرے گھر پتر ہوئے گا۔ مائی پیر غوث پاک دا پلہ پھڑ لیا، آکھیا، دستگیر، پیراں دے پیر، میں تہاڈی یادداشت رکھنی ہووے، کیویں رکھاں؟ آکھیا، مائی جا، اکھیں ویکھ کے متھے ٹکے لانی اے، کون کسے نوں یاد رکھدا اے؟ آکھیا، نہیں سرکار۔ مائی قدماں تے ڈگ پئی، میں اونا چر پلہ نہیں چھڈنا۔ آکھیا، جا، دن 10واں تے رات 11ویں ہووے گی اور ساڈی 11ویں پکائیں، اسی حاضر ہو جاں گے۔ مائی آکھیا، سرکار، اور کنے دی 11ویں دواواں؟ 1000، 1200 دی، 5000 دی؟ آکھیا، مائی، اول تے ساڈا بھار چک نا، جے چکنا اے فیر سٹیں نا، نقصان ہووے گا۔ جا، دن 10واں تے رات 11ویں ہووے گی، 5 پیسیاں دیاں کھجوراں لے کے ونڈ چھڈیں، اسی حاضر ہو جاں گے۔ اور 12 سال مائی نوں 11ویں پکاندیاں ہو گئے۔ مائی نوں اللہ نے پتر عطا کیتا تے مائی کیویں چاواں دے نال پیر دی 11ویں پکاندی اے۔ سیف لڈو پیش کردا اے تے ریکارڈ کر رہے نیں لالا جی گلشن سٹوڈیو شیخوپور والے۔ میں جی بسم اللہ نوں یاد کراں، نت نبیاں تے صلوات پڑھاں۔ میں پیر اگے فریاد کراں، یا غوث الاعظم جیلانی، یا غوث الاعظم جیلانی۔ اک جی عاجز بڈھڑی مائی سی، اوہنے پیر دی 11ویں چائی سی، اوہنوں ہویا حکم الٰہی سی، یا غوث الاعظم جیلانی، یا غوث الاعظم جیلانی۔ اور اللہ نے مائی نوں پتر عطا کر دتا۔ مائی کیویں خوشیاں کردی اے۔ اک جی مائی دے گھر فرزند ہویا، او سوہنی صورت جے چند ہویا، اوہدا اچا نام بلند ہویا، یا غوث الاعظم جیلانی، یا غوث الاعظم جیلانی۔ جدوں لڑکا پر جوان ہویا، اوہدی شادی دا سامان ہویا، اودھروں 11ویں وچ نقصان ہویا، یا غوث الاعظم جیلانی، یا غوث الاعظم جیلانی۔ اور لڑکا جوان ہو گیا اے اور پار توں لاگی آ گیا اے، آ کے لڑکے نوں پھڑ کے بٹھاندا اے، اوہدے اپر سالو پاندا اے۔ کیویں پاندا اے؟ اک جی پاروں لاگی آیا اے، اوہنے لڑکا پھڑ بٹھایا اے، اوہدے منہ شوارا لایا اے، یا غوث الاعظم جیلانی، یا غوث الاعظم جیلانی۔ ہن شادی دیاں تیاریاں ہون لگ پئیاں نیں اور اوہناں گھوڑی لیاندی اے اور سجا کے اور دولہا ہن اتے بہندا اے تے بھین آ کے واگ پھڑ لیندی اے۔ دولہا کیویں بہندا اے؟ اوہناں گھوڑی ترت منگائی جی، اوہدے اپر کاٹھی پائی جی، لڑکے سجی لت اٹھائی جی، یا غوث الاعظم جیلانی، یا غوث الاعظم جیلانی۔ بھین آ گئی، آ کے گھوڑی دی واگ پھڑ لئی۔ آکھیا، ویرا، توں چاواں دے نال، خوشیاں نال چلیا ایں تے میرا لاگ تے دے کے جا۔ اور بھین لاگ منگدی اے، اوہ کیویں لاگ منگدی اے؟ بھین مگر کھلوتی، واگ ویرا میرا دے کے جانا ای لاگ ویرا، تینوں مولا لاوے پاگ ویرا، یا غوث اعظم جیلانی، یا غوث اعظم جیلانی۔ ہن غزلاں ندی توں پار جا کے ڈھکدے نیں اور اوہناں بڑیاں خوشیاں کیتیاں۔ اوہ کیہڑیاں کیہڑیاں خوشیاں کردیاں، سیف لڈو دسدا پیا۔ اوہدے پار جا کے ڈھکے جی، اوہناں بہت روپئیے سٹے جی، اوہدے دیندے بھر بھر مٹھے جی، یا غوث اعظم جیلانی، یا غوث اعظم جیلانی۔ اور ڈولا لے کے واپس آؤندے نیں۔ غزلاں ندی دے وچکار جس لے بیڑا گیا اور دن منگلوار دا اے، 11ویں شریف دا ختم اے، پیراں دے پیر نے، پیر غوث پاک نے مریداں دے ماریا دھیان تے مائی منکر ہو گئی اور کھچیاں تراواں زمین دیاں۔ غزلاں ندی دے کنارے تے آؤندے نیں اور خضر خواج پیر نوں یاد کیتا، آواز ماری، آکھیا، جیہڑا بیڑا جاندا اے پیا، ایتھے پانی دا پردہ دے دے اور ساڈا مرید جیہڑا اے، اوہ ساڈے رستے تے آ جائے گا، تیرے توں اپنے اسیں نگ پورے کر لواں گے۔ جدوں بیڑا ادھ وچکار گیا، وچکار گیا، وچکار گیا، اسمانوں دھندو جیکار پیا، اوس بیڑے نوں للکار پیا، یا غوث اعظم جیلانی، یا غوث اعظم جیلانی۔ ہن بیڑا لگ پیا ڈبن اور اوہ مائی دی نونہہ جیہڑی ویاہ کے لئی آندے سن، اوہنے آکھیا، اگے وی جنج لنگھ کے گئی اے، ایہہ کوئی میرے چ ای قصور اے۔ تے کڑی کی بول کے کی دسدی اے پئی؟ کڑی ڈبدی ڈبدی بولی سی، میں نج وڑی وچ ڈولی سی، ایہہ تائیوں ای بیڑی ڈولی سی، یا غوث اعظم جیلانی، یا غوث اعظم جیلانی۔ اور مائی دا بیڑا ڈب گیا۔ اک اجالی اور بکریاں چاردا اے، شام ہو جاندی اے اور گھر ول جاندا اے۔ ویکھیا مائی بڑیاں چاواں دے نال تیل دی شیشی لے کے دہلیزاں دے وچ کھلی اے، میرا نونہہ تے پتر آنا اے، میں تیل چو کے اور دروازے توں اندر داخل کرنا اے۔ اوہ اجالی جا کے مائی نوں آہندا اے، آکھیا، اے مائی، جنہاں دے پیر ناراض ہو جان، اوہناں دے وی ڈولے کدی خیر نال گھر آئے نیں؟ آکھیا، کی ہویا اے؟ آکھیا، تیرا غزلاں ندی دے وچ اور بیڑا ڈب گیا اے۔ مائی اوتھے ای سٹیا تیل، روندی کرلاندی اور بھجی جاندی اے غزلاں ندی نوں، یا میراں، یا میراں کردی کردی آوازاں ماردی اے، روندی کرلاندی اے۔ اوہ کیویں روندی کرلاندی اے؟ مائی روندی ڈگدی ڈھیندی جی، یا میراں میراں کہندی جی، بیڑی ترے تے تاں گل رہندی جی، یا غوث اعظم جیلانی، یا غوث اعظم جیلانی۔ اور ایہدا اگلا حصہ اور پیر غوث پاک دی کرامت دا اگلے پروگرام چ اور سنایا جائے گا۔